وارسادم بیادی دهر مجلس کلا وارسادم بیادی دهر مجلس کلا محافظ شیر بتا د دیو بند علماء وارسادم بیادی دهر مجلس کلا محافظ شیر بتا د دیو بند علماء حسی خوخ می دی طول علمان دیو بندی بس دزل پکور کی میخ کل گل دے محمدی حسی خوخ می دی وی طول علمان دیو بندی بس دزل پکور کی میخ کل گل دے محمدی مفتی ندیم سرا دبینا بے انتہا یا مفتی ندیم سرا دبینا بے انتہا محافظ شیر بتا ددیو بند علماء تبلیغ دے کا جہاد دے کا ختم نبوتا تبلیغ دے کا جہاد دے کا ختم نبوتا دغشان ہم سلسلے دی د تصوفا د طریقتا تبلیغ دے کا جہاد دے کا ختم نبوتا دغشان ہم سلسلے دی دا حضرت سید نور زمان شاہ صاحب نقش بندی اشاز لیا تصوف و طریقتا دی شوبے دا دین آلا دا احسان دے دا اللہ یوزے بھائیو دین پس دی شوبے دا دین آلا دا احسان دے دا اللہ مفتی ندیم سرا زمون منا بے انتہا مفتی ندیم سرا زمون گمینا بے انتہا مفتی ندیم سرا زمون منا بے انتہا آباد پول ماؤ محراب ہم مہمبر آباد پول ماؤ ہم محراب ہم مہمبر مسجد و مدرسہ ہم مرکز دک سنگر زلیگی مخرو خانہ چی علماء یا زلیگی مخرو خانہ چی دائلم پارڑا محافظ شیر باتا دا دیو بند علماء محافظ شیر باتا دا دیو بند علماء وارسا دم بیادی مجلس کلا محافظ شیر بتا ددیو بند علماء حالات کے قدموں میں کلندر نہیں گرتا حالات کے قدموں میں کلندر نہیں گرتا ٹوٹے بھی جو تارا تو زمین پر نہیں گرتا گرتے ہیں سمندر میں بڑے شوق سے دریا لیکن کسی دریا میں سمندر نہیں گرتا۔